یہ ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سنو۔ بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ عوام دی زندگی عذاب بنا دیتی گئی ہے، خاص طور تے گزشتہ 30 سالاں تھی جس طرح اہل کشمیر دی منظم نسل کشی کیتی گئی اور انہاں دے وسائل کو لوٹیا گیا، اس سن انہاں کو بڑے پیمانے اتے اپنے علاقے تھی ہجرت اتے مجبور کیتا۔ پوری دنیا ہر سال پناہ گزینہ دے حقوق دا عالمی دن مناندی ہے تاکہ لوگوں کو مہاجرین دی مشکلات تو مسائل اور نقل مکانی دی وجوہات کو اجاگر کردے ہویاں ان مسائل کو حل کرنے دی گل کیتی جلے کہ جیڑی لوگوں کو مجبور کر دی ہے کہ وہ اپنے آبائی علاقے چھوڑ کے کدھر اور منتقل ہو جلن۔ عالمی سطح اتے تسلیم شدہ مسئلہ کشمیر بھی بھارتی ریاستی دہشت گردی اور اس دی فوج دی طرفوں کشمیریاں دی قتل و غارت گری بڑے پیمانے اتے جبری نقل مکانی دی وجہ بنی اور 7 دہائیں گزرن دے باوجود آج بھی کسے نہ کسے حوالے نال کشمیریاں دی زبردستی ہجرت دا سلسلہ جاری ہے۔ 1947 وچ ڈوگرا فوج اور انتہا پسند ہندوؤں سن جموں وچ لکھاں لوکاں کو قتل کیتا اور انہاں دے املاک کو لٹیا، جس دے نتیجے بھی لکھاں دی تعداد وچ کشمیریاں سن جموں کشمیر دے مختلف علاقیاں تھی ہجرت کیتی۔ اتنا ہی نہیں، 1948 وچ بھارتی فوج دے غاصبانہ قبضے تھی بعد ہون تک 5 لاکھ دے قریب کشمیری آزاد کشمیر اور دنیا دے مختلف حصوں وچ اپنی عزت جان و مال بچانے دی خاطر ہجرت اتے مجبور ہوئے۔ جد تھی بھارت وچ ہندو انتہا پسند تنظیم بھارتیہ جنتا پارٹی دی حکومت آئی ہے، کشمیریاں دے مشکلات اور مصائب وچ کئی گنا بادھا ہویا ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر دی خصوصی حیثیت کو غیر قانونی اور یک طرفہ اقدامات کردے ہوئے ختم کیتا گیا اور یہ قوانین لاگو کیتے گئے کہ کشمیر دی مسلم شناخت ہی تبدیل ہو کے رہ جلا ہے، جبکہ کئی لاکھ غیر ریاستی ہندوؤں کو کشمیر دا رہائشی ہونا دا سرٹیفکیٹ جاری کیتا گیا، انہوں کو نوکریاں وچ حصہ دیتا گیا اور مقامی بندے دی جائیداداں خریدن دا حق دیتا گیا، جس کو اہل کشمیر سن متفقہ طور تے مسترد کردے ہوئے اس کے خلاف مزاحمت دا رستہ اختیار کیتا۔ بھارت دے ان تمام غیر قانونی اقدامات دا مقصد مقبوضہ علاقے دی مسلم اکثریت کو اقلیت وچ تبدیل کرنا ہے۔ نام نہاد جمہوری بھارت وچ اقلیتاں دے حقوق بری طرح نال پامال کیتے جا رہے ہیں۔ اس حوالے نال انسانی حقوق دے عالمی ادارے اپنی تشویش دا اظہار مسلسل کردے آ رہے ہیں۔ ایمنسٹی انٹرنیشنل کو تے اس دی رپورٹاں دی وجہ نال بھارت وچ اپنے دفاتر اور پروجیکٹس بند کرنے اتے مجبور کر دیتا گیا۔ مودی حکومت سن یہ متنازع شہریت قوانین بنائے جنہاں نال صدیاں تھی بھارت وچ آباد 20 لاکھ تھی زیادہ مسلماناں دی بھارتی شہریت دا اتے لگ گئی ہے، اور اگر یہ قانون مسلماناں اتے لاگو کر دیتے گئے تو ہجرت دا ایک نواں سلسلہ شروع ہو سی جس کے نتائج انتہائی خطرناک ہو سکتے ہیں۔ پناہ گزینہ دے حقوق دا یہ عالمی دن اس گل دا تقاضا کردا ہے کہ 73 سالاں تھی حال طلب مسئلہ کشمیر کو اقوام متحدہ دی پاس کردہ قرارداداں اور کشمیریوں دی خواہشات دے مطابق حل کیتا جلا ہے، جبکہ بھارت میں شدت پسند مودی حکومت کو اقلیتاں دے حقوق سلب کرنے تھی روکنا واسطے عملی اقدامات کیتے جلن۔ اسی طرح وہ تمام تنازعات اور مسائل حل کرنے دی کوشش کی تھی جلائے جنہاں نال زبردستی نقل مکانی دا سلسلہ ختم ہو سکے۔